اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالی دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ دوستو بھائیو، میں محمد شاہد اور تساں دے دے پیو شاہد ویلوگ 622۔ اج آپ دوستے کو ایہو جے مدارس دی تعلیم لکھے سوں جڑے مدرسے دے اندر یقیناً جڑا بندہ جڑا طالب علم قرآن پاک دی تعلیم حاصل کرن اندے اللہ تبارک و تعالی دی رحمت نال او بچہ او طالب علم قرآن پاک کو دل دے اندر محفوظ کرتے حفظ قرآن کرتے چلیا ویندے تے دوستو بھائیو ایندے کنے ہٹ کے کہ ایسے طالب علم اتھاں کر تعلیم حاصل کریں جڑے جو اصلوں غریب اصلوں مسکین اور ہر در دی روٹی شوٹی کھاتے گھر دی روٹی کھاتے یہ تعلیم حاصل کریں علم حاصل کریں تے دوستو بھائیو تساں دیکھ سو ہکی وردی اور ہر ایما کو این کلاس دے اندر ایک سیٹ دا پوتر ایک غریب دا پوتر ایک امیر دا پوتر یکے این کلاس دے اندر ایک مدرسے دے اندر برابر ہوندن۔ تساں آپ دیکھ سو انشاءاللہ تو آکوں یہ پتہ بھی لگ سے جو مدرسے دے اندر کیڑے طریقے دے نال تعلیم دیتی ویندی ہے۔